کہندے نے میں کی کرا، یعنی کہ ایک بندے دا خون گلاس دے پانی تو بھی قیمتی نہیں رہ گیا۔ الغرض جناب یوسف علیہ السلام ہے، اے جناب کافر دا کہندہ ہے کسے کلو کوئی زیادتی ہوئی ہے، ایک غلام کہن لگیا ملی اسود کہندہ ہے میرے کلو غلطی ہوئی، میں او صبرانی غلام نو تھپڑ مار بیٹھا ہوا، فرمایا معافی منگ لے نہیں تھی اللہ دا عذاب آ جائے گا۔ حضرت یوسف کہن لگے یار معاف کر دے یا بدلہ لے لے، فرمایا بدلہ تے میں پراما کلو بھی نہیں لواں گا، میں بدلے لینے والا نہیں، میں معاف کر دینا کیونکہ میرا رب بھی معافی نو پسند کردہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه
قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون تینو مشکل ویخ کے لگدائے انہوں تیرے نال پیار نہیں تینو مشکل ویخ کے لگدائے کہ انہوں تیرے نال پیار نہیں جے مصیبتاں وچ پھس جاویں تینوں لگ دے او میرا یار نہیں جے مصیبتاں وچ پھس جاویں تینوں لگ دے او تیرا یار نہیں تو گناہاں نوں ویکھ مایوس ہونے تینوں لگ دے کیو غفار نہیں ایک راز سمجھ لے اجاز میں تینوں دکھ بھی مل دے بیکار نہیں ایک راز سمجھ لے بلال میاں تینوں دکھ بھی مل دے بیکار نہیں جیویں بھلاں دی راکھی لئی ہوندے بے مطلب لگ دے خار نہیں او پیاریاں ازماں دائے انہوں کسے دا کوئی بھار نہیں او پیاریاں ازماں دائے انہوں کسے دا بھی کوئی بھار نہیں وچ اگد خلیل نے دسے آئے ہندی نار ایویں گلزار نہیں اندے ہندیاں سندیاں کملے آئے ہوئے ایویں غیرانوں تو پکار نہیں اندے در تے آجا چپ کر کے در در تے ٹکراں مار نہیں اے دنیا دھوکھائی دھوکھائے اے دنیا دھوکھائی دھوکھائے کر اس تے تو اعتبار نہیں ایک نیکی لئی کل رویں گا تینوں لبنا پھر کوئی یار نہیں ہر قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معطر معلّہ کلمے اللہ جل جلالہ دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم ساری کائنات تو دنا احمد مجتبہ محبت نلمو مٹھا کرو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے خاص ہے
ذی وقار دوستو، بزرگوں، بھائیوں، قابل قدر نوجوان ساتھیوں، پردہ نشین، عزت معاب، اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں، اللہ کریم جدو تک زندہ رکھے، ایمان تے رکھے، اللہ موت دے تے موت دیا بے ہوشیاں اندر کلمہ نصیب کر دے، اور اللہ ہر ایک دا ایمان تے خاتمہ فرمائے، اور اللہ ہر مومن نو اتنی دیر تک موت نہ دے، موت دا پیغام نہ جدو تک بیت اللہ دا طواف ریاض الجنہ چ نفل نہ پڑے جان، اللہ سب نو بار بار اتھوں دی حاضری بھی نصیب فرمائے۔ لو بھائی، بات چل رہی ہے پیارے یوسف کی کہانی قرآن کی زبانی، تو میرا خیال ہے آج دے خطبے دی تیسری قسط ہے ساڑھے اس موضوع دی انشاءاللہ بات ہے، یا تو انہوں بھی کتھو بات ہوا چھوڑی ہے کتھو شروع کرنی ہے، ماشاءاللہ خیر نہ، ہاں جی ماشاءاللہ، اللہ پاک تو انہوں خوش رکھے، سلامت رکھے۔ جناب سیدنا یوسف سبق علیہ السلام، اللہ دے برگزیدہ پیغمبر، پراواں نے کھوہ جو ساٹھ دیتا، اتھو ہی گل ٹورنی ماشاءاللہ، کھوہ جو ساٹھ دیتا، کھوہ جو پراواں، اللہ سب نو پرا دے تے چنگے دے، تے جنہ دے لڑے بیڑے نے اللہ انہوں نے ٹھیک فرما دے۔ بڑے سبق اس واقعے اندر، بڑیاں نصیحتاں۔ جناب جبریل امین آگئے کھو دے اندر، پوچھتے نے من القاک فی حاضر جبی، اے یوسف کنے تنو کھو اندر سٹے؟ جناب یوسف علیہ السلام کہندے نے اخواتی مینو میرے پراوانے سٹے، اللہ اکبر، میرے پراوانے سٹے، پراوان تو وڈیاں کنڈا نہیں دے تے پراوان تو وڈا کوئی دشمن بھی نہیں دے، گل دل تے لکھ کے لے جاؤ۔ میرے پراوان نے کھو اندر سٹے، یوسف بار جانتے دل کر دے، فرمایا دل تے کر دے، پر ہن میں ڈورا رب تے سٹ دیتی، یعنی جو میرا اللہ چاہے میں ہوں راضی، وما تشاؤون الا ان یشاء اللہ، جو میرا اللہ چاہے میں ہوں جی راضی، بس ختم۔ جو میرا رب میں نو بار لے جانا چاہے تو میں پھر بھی راضی ہوں، جو میرا اللہ میں نو میرا امتحان لینا چاہے تو میں پھر بھی راضی ہوں۔ اللہ سونے اسی تیرے کو دعا کرنے مرکز محمدی اندر بیٹھ کے، اللہ سے تیری آزمائشہ نہیں سہ سکتے، تیرا بھار تیرے امتحانہ اللہ سانو نہ پائیں، بس ایمیں چھٹا مار کے تے جنت جو داخل فرما دیں۔ جناب یوسف کہہ رہے ہیں جی میرا اللہ راضی میں ہوں راضی۔ 3 دن کنویں دے اندر رہے، 3 دن پرا سٹ کے چلے گئے، ابو نو چوٹیاں گلاں کڑتا بخایا، باپ کہندہ بڑا سے آنا پکے آڑے، پتر سارا کھا گیا، توڑیا بٹن بھی نہیں سوئی، میرا بیٹا سارا ہی کھا گیا، کڑتے دیتے دندہ نوہ دا نشان ہی کوئی نہیں، میرے بیٹے ہو لگ دا کوئی چال چل رہے جے، کوئی ڈرامہ کر رہے جے، کوئی معاملہ کھڑا ضرور کر رہے جے۔ نبی دنا سی نہ فہم و فراست دا مالک سی۔ 3 دن کھو دے اندر جناب یوسف علیہ السلام ہونے نہ روز آدھے تے نظر مارتے چلے جانے، یوسف وچیے کہ نکل کے آن چلے جان، آن چلے جان، رہنا تو انہی دیر ہے جنہی دیر تھی اللہ نو منظور ہے۔ قافلہ ہے، گزر رہے ہیں، مصر جا رہے ہیں، مال تجارت لے کے، قرآن نے نقشہ کھچے ہے، سبحان اللہ دی چھل پاؤ دے قرآن پڑھا، پھر ذرا پیار ملمو مٹھا کرو نا۔ فرمایا وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسَلُوا وَارِدَهُمْ فَأَدْلَى دَلْوَهُ، آگئے قافلے والے، انہا قافلے والے دے اندر ایک بندہ اندھی ڈیوٹی لا دیتی، مالک بن زار خزائی دی، بھئی جا تو پانی لے کے آپ پہلے دور دے اندر دیکھے جاندہ سی، جتھے کوئی پانی دی گھاٹ پرندے اڑ دے تے پتہ لگ جاندہ بھی اتھے پانی ہے،
انہوں نے گیس کیتا مالک بن خزانو کہ ابھی جا تو لے کے آ پانی اے آ گیا انہیں جناب فَأَدْلَا دَلْوَا اجڑا اپنا بوکا ڈولا پانی دا کھو دے اندر سٹیا پانی دا بھرے گا تھے بار کھچ لواں گا کھو تے پرانا سی پانی پونی تو دے اندر میلا کچھیلا سی ایک گل یاد رکھنا ایک قدرت دا قانون ہے شاید تیری علم کے بعد ہوئے یا نہ ہوئے جیڑے کنویں تو لوگ پانی پینا چھڑ دین بھاویں چل دا بھی ہوئے تھے وہ سوک جایا کر دے یہ بات یاد ہے قانون قدرت اے بیچارے مسافرینہ نے تا ڈول سٹیا لیکن مرضیاں تا اودیاں نے کر لے جو کچھ کرنا ہے ہمارے کرنے سے کیا ہوگا ہوگا تو وہی بس جو منظور خدا ہوگا اصل کلمہ تو وجیاں سن وما تشاؤون الا ان یشاء اللہ قرآن تیرے تو صدقے جاواں میرے اللہ دیا مرضیاں ان الحکم الا للہ انہیں پایا ڈول اللہ فرمان دینے او میرا سونا یوسف او میرا لاڈ پیغمبر جند جیوی او میرا یوسف جوانیاں مانے او میرا یوسف بس خود اندر 3 دن دا قیام پورا ہو گیا تے چھتی کر مال کے چھال تے ڈولو دے وچ بہ جا ٹائم پورا ہو جناب یوسف پیغمبر وچ بیٹھ گئے انہیں چھکیا فَأَدْلَا دَلْوَا تو میں اپنے انداز اندر کہنا پچھرے منہ کر کے کہندہ او کافلے آلے او جے پانی ہندہ تے پانی دا اینا پارتا نہیں جنہ جو پیا لگ دے گل کو جو ہو رے فَأَدْلَا دَلْوَا چھکی آنے مالک بن زار ڈولو کھجدہ پیا تے جدوں کنارے تے ڈولو آیا تے حقا بقا ہو گیا حیران ہو گیا تے سارے انو ساتھ مار کے کہندہ ہے او قافلے والے ہو قال یا بشرا ھذا غلام او قافلے والے ہو بڑا سونا غلام مل گئے چند نالو سونا چیرہ اندہ لگ دے اے تاں او کہندے نے وقات سید جدو انہیں کڑیا بار یوسف پیغمبر آئے تے قافلے دا مالک بول کے کہندہ اے غلام نہیں اے تو حسن دا ماہ تمام لگ دا غلام ایڈے سونے نہیں ہندے اے غلام تا نہیں اے تا کوئی خاندان اچھے نصب دا لگ دے اے تا کوئی شہزادہ لگ دائے اللہ اللہ یا بشرا ھذا غلام اے جدو بار نکلے تے حیران ہو گئے اگے قرآن کہندے انہوں نے کیتا کی وَأَسَرُّوهُ بِضَاعَ وَأَسَرُّوهُ بِضَاعَ کدی کسے ویکھے ہیں کہ سونا کسے نے کدی کری سنگری جلا کے ٹنگیا ہوئے سونے دا لوکٹ آر ہوئے کدی کسے بی بی نہیں یا کسے کراں چوندہ ہے کدی اوپن پیا ہوندہ سونا سونے نو کی کری دے تو میں ہی کہہ رہا نا قرآن سن ایمان تازہ کر چنگی شے کی کری دیئے کی کری دیئے لکا کے رکھی دی کی کری دی یہی قرآن کہہ رہا وَأَسَرُّوهُ بِضَاعَ انہاں سونے یوسف نو لکا لیا قیمتی پونجی تے قیمتی چیز سمجھ کے انہاں کہ اللہ آج تا ساڑا کم سدھا ہو گیا اے تا آپا انہوں لے جاؤں گے تے مصر دیا منڈیاں چوے چنگے
کدی دور ہوندا سی بندے بھی وکیا کردے سی اللہ اللہ انہوں اپا لے جاواں گے تے بڑے پیسہ منافع آئے گا وَأَسَرُّوهُ بِضَاعَ انہاں نے قیمتی چیز سمجھ کے جناب یوسف پیغمبر نو لکا لیا اللہ اللہ کہ اے جڑا غلام ہے ساڑھے بارے دروے گا لیکن تو آوازاں دیئے واللہ علیم بما یفعلون اللہ نے لکا لو ایتھے مرضیاں تو آڈیاں نہیں مرضیاں میریاں چلنیاں نے تُسی کہندے ہو اسی ویچنا ہے ہونا تا ہوا کچھ جو وما تشاؤنا الا ان یشاء الا ان یشاء اللہ وہ ہوئے گا جو میرا اللہ چاہے گا جو غیر چاہے گا وہ نہیں ہوئے گا انہوں نے لکا لیا یوسف پیغمبر نو قیمتی پونجی سمجھ ادھر جناب پھر آمدہ بھی پھیرا پہ گیا اللہ دے فیصلے چ بڑیاں حکمتاں ہوندیاں نے ادھرو بھراوان دا بھی چکر لگ گیا انہاں نے آدھی روٹین دے مطابق آئے تے آکے انجو کھوچ نظر ماری ادھر ادھر ویکھیا تیکے واری بول کے کہندے نے او یوسف کدھر جے او تا نس گیا او تا نس گیا لبو لبو ادھر ادھر ویکھیا لبیا کتے جھاڑیاں درختان دے ہولے نہ لکیا ہوئے ایک گھری چلا جائے گا راز کھل جائے گا عزت ہو جاواں گے ساڑھی تا بدنامی ہو جاویں گی انہاں لبنا شروع کر دیتا کہ جناب والا چل دیاں انہاں نو ایک قافلہ مل گیا 10 ڈشکرے تے چنگے جوان تے گبرو تے چوڑیاں چھاتیاں لے کے ڈنڈے سوٹے لے کے بھیرا قافلے دے ہو ڈالے ہو گئے تے انہاں نو جا کے کہندے نے او قافلے والے ہو اللہ اللہ کدھر پہ جاندے جے اے کھو دے اندر نانا ساڑا ایک غلام ہے او نسیا پجیا ہے سانو 10 پئی ہے کہ وہ کھو دے اندر لکے آئے سانو 10 پئی ہے کہ کھوچ لکے آئے تے اسی لبن آئے سانو لبیا نہیں کتے تسی تا نہیں ویکھیا انہاں نے اکھیاں لال کر کے تے متھے تے وٹ پا کے گیا یوسف غلام ساڑا ویکھیا تا نہیں انہاں دی دہشت روب ویکھے ایک قافلے دا جڑا مالک دی امیرے انہیں جناب یوسف پیغمبر نو ڈر دا ماریا کتے سانو ماری نہ دیون کڑ کے تے یوسف اگے چرکھیا کہنے لگے تو اڈا غلام آئی تو اڈا غلام ہے ہاں یہ ساڑا غلام ہے ساڑے حوالے کرو انہا پراوہ نے پکڑ لیا شمون بولیا لاوی بولیا کہندہ انہوں اپا کی کرنے اپا تا جان پہ چھوڑانے تے تسی جناب انہوں پھر لئی جان دے جے پرا انہوں ویچو تے جان چھوڑاؤ اللہ اکبر کہندے تو جان چھوڑاؤ پرا تو جان چھوڑاؤ انہوں نے قافلے والیاں دنال گلہ باتا کیتیاں ہاں بھائی لینا جے جی دے دیو سانو دے دیو اسی لے جاوان سانو اے دیو غلام وہ کہن لگے ای انہوں مسئلہ ہے ساڑھے کل کم کر دیتے نس آیا میں صبح پڑے آئے اوے کو اے پگوڑا جے اے نس دا جے اے مالک دا نا فرمان جے اے ساڑا غلام چنگا نہیں وہ کہندے نے یار کڈا سونا لگ دائے وہ کہن لگیا تسی اندے سون تے نہ جاؤ
اندا نیرا سنا پناوے کو اے غلام ٹھیک نہیں دوڑن پجن نسن والا ہے اللہ اللہ ایک بھراگ گے ہویا روح المعانی اندر لکھے توجہ کریں ان نیڑیوں کے کی کہن لگیا یوسف پیغمبر بولن لگے میں غلام نہیں آ میں انہ دا سکا بھراواں ایک جدو ایک گل منہ کھولیا تے ایک نیڑیوں کے کہن دے لا تنکر العبودیت نقتلک فاقربہا او یوسف جے تو مکر گیا کہ میں غلام نہیں تینوں ایک منٹ تو پہلے تیری گردن تن تو وکھری کر دے انہ جگہ مکری شکری نہ کہ میں غلام نہیں کوئی تو ساڑھا پرا نہیں تو غلام ہے عبرانی زبان اندر انہوں نے کیا جناب یوسف پیغمبر دی زبان عبرانی سی انہوں نے کہا تو مکرنا نہیں کہ میں غلام نہیں جے تو مکر گیا یوسف پیغمبر ڈر گئے سہم گئے ایڈے میرے برا کتے میں نوے مارن نہ ظلم نہ کرن میرے تے زیادتیاں نہ کرن قرآن نقشہ کھج رہے ہیں اللہ دا قرآن کہندہ ہے انہاں نے گلہ باتاں کی تیاں تے آخر کار فیصلہ تے ہویا وی درمہ دے عوض انہاں نے پھڑ کے سکا پرا قافلے والے انہوں بے چھڑے قرآن بولے فرمایا وَشَرَوْهُ بِسَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودًا اونیاں پونیاں کھوٹیاں سکیاں دے بھائی نانے سکا پرائی ویچ چھڑے آئے سکا پرائی ویچ چھڑے آئے بسامن بخسن دراہم معدودا انہوں نے آدھا بیرائی چویچ آئے اللہ اللہ درہ دل لگا کہ گلہ میرے ویر سن دے جانا انہوں نے آدھا پرائی چویچ آئے کہ اس طرح 10 جنے سمتے 20 درم سمتے کنے کنے حصے دے آگے کنا کنا حصہ آیا دو تے بابے عبد ستار نے کتنی پیاری گل کی تھی کہ 2 درما اوہ میاں ونڈ بھراواں 2 درما اوہ میاں ونڈ بھراواں آتے ہتھائیوں پر تریاں ایک وچوں سیڈ لیندہ سی کہے یہودا اے میں نہیں لیندہ آتے رو کر ہنجو پریاں ہور بیان خلاصے اندر آتے جو کچھ نظری آیا جس دم مالک میاں لے لے یوسف آتے ہور سوال سنایا مالک کی کہندہ ہے اگے اسی لبیا سانو تے تُسی روبرو پا کے ساڑھے کلو کھولے آئے ان سانو پکے سین کر کے تے مور لا کے دے دے ہو اللہ اللہ تے مالک کی کہن لگیا گل تم دے جانا بینما وہ سب لکھ دیو میں نو لکھ پڑھ کر لو بینما وہ سب لکھ دیو میں نو آتے جیوے رواج زمانہ مت کوئی پھر اٹھاوے جھگڑا تے یا کچھ عذر بہانہ تو آڈا پتہ نہیں لگنا ایڈے جوان جے اگے تُسی ساڑھے کلو لے لیا میں نو پکی مور لا کے دے ہو تے جلدی دنال ایک پراوی چوٹھیا تاں حضرت شمعون شتابی امیہ کلم دوات منگائی لکھ دیتا ختمہ لگتائیں آتیوں پر مور
لگا توجہ نال گل سن ذرا میری جاگ کے آ لکھ دیتا خط مالک کائی ہتھیوں پر مور لگائی ایک کہن لگیا میری ایتھے گل نہیں اندہ نا پتہ تے اتا پتہ مکمل دسو لکھ کے دیو فلاں ٹیم فلاں ویلے فلاں غلام سویچے آئے اللہ اللہ من کے فلانا تے من کے فلانا اتے ولد یعقوب نبی دا اوے ساڑھے پاسوں اوے یوسف بردہ غلام ساڑھے پاسوں یوسف بردہ آتے مالک شخص خریدار آسان فلانا تے میاں وقت فلانا سن فلانا میاں وقت فلانا تے اپنی قیمت او پائی ہن کچھ ساڑا اس پردے پر امیاں داوریا نکائی گل مک گئی سودا تے ہو گیا تے 20 درم لے لے دو ونڈ لے پراواں نے تلیاں تے درم دھر لے تے وچوں ایک بول کے کہن لگیا بھرا کہندا ایک بولے تے مگر سارے بول پے پیارے یعقوب پیغمبر کدیا جا منظر وی خرم دے تے پتر دی قدراں دا مل نہ پے جا ایک کہن لگے ہوئے قافلے آلے ہو لے تا لیا جے لیکن گلہ بھی کچھ یاد رکھ کی گل اے غلام جڑا تُسا ساڑھے کلو لے آئے اے غلام نسن پجم دیئے نو بڑی عادت ہے جی میں ساڑھے کلو نسائے اے پگوڑا جے کم نہیں جے چجنل کردہ اے تا کچھ مالک بڑا دنا بندہ سی قافلے والا بڑا مکر کے کہن لگیا کہندہ یار میری گل سنو تسی غلام لائیاں دے جے میرا دل تا نہیں مندہ کہ اے غلام انج دے بندے غلام نہیں ہویا کر دے انج دے سونے چہریاں والے غلامیاں چ نہیں پھب دے بادشاہیاں کرم دے پھب دے نے اللہ اللہ اگو انہاں نے کہا ساڑھے تا نہیں یقین تا ان دے کلو پچ انہاں پہلے پٹی تے گل سمجھا دی تھی کہن لگے ہاں بھئی دس تو واقعی غلام ہے دس تو واقعی غلام ہے جناب یوسف پیغمبر نے جناب والا جڑا جواب دیتا تھے کہنے لگے واقعی جو کچھ کہتے ہیں یہ تمام فی الحقیقت میں ہوں اللہ کا غلام جو کہندے نے سچ کہندے میں آدھے رب دا غلام انہا جڑی گل کر چھٹی ہے انہا ٹھیک کہہ دیتا ہے اللہ اللہ میری گل سن لو جناب یوسف پیغمبر دی جدو انہی گل ہوئی جدو موقع تے ڈر دے مارے میرے ویر شہادتاں پہ گئیاں گل کنفرم ہو گئی اے پران اگو وسیعت پہ کر دینے او ساڑھی سن لو انہوں ایوے نہ لجایا جے انہوں بن لیا جے رسیاں نال سنگلہ نال اندے لتا باما بن لیا جے نہیں تے تو آڑے کو نس گیا تا پھر ساڑھی ذمہ داری کوئی نہیں تے جلدی دنال بابی عبدو ستار نے کیمرہ فٹ کیتا تے انہا پراما دیاں گلہ لکھیاں تے پرا کہندے نے او کافرے والے او ہور نصیت اکریے تو آنو ہور نصیت اکریے تو آنو آتے دسیے کھول حوالہ اے غلام ہے بہت فریبی آتے
نسن پجن او والا ایک گل کہہ کے مالک تائیں آتے بھائیاں قدم اٹھایا پھر مالک تائیں ہر کم اندر امی یوسف تائیں آتے بے اعتبار بنایا نال اپنا بھی ڈارے نال آدھا بھی دل پہ کھڑکدائے اینا پراوانے اکھاں لال سرک کر کے اینا قافلے والے آتے روب پایا تے ایک باری کہہ دیتی نے پھر مالکہ تائیں صاحب زادیاں آتے اتنی بات سنائی اوے کوچ کرو اے تھو ڈیرا آتے دیر نہ کریو او کائی وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودًا وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ اللہ اللہ ذرا دل لگا کے گل سن دے جانا سمجھ آ رہی ہے ماشاءاللہ توجہ ہے کوئی نہ بولو تو صحیح آئے آئے جناب یوسف پیغمبر نو لے گئے تھے بن گئے تھے ٹور پہ کافلے والے حضرت یوسف کہندے نے او کافلے دی امیر نو کیا او کافلے دی امیر صاحب میری گل سن مقدران دے میل نے خرے میں ہٹ کے وطنہ نو آنا نہیں آخری واری میں نو بھراوان دے گلے لگ لے بھیرا بھیراوان دے دردی ہوندے بھیرائی اصلی سہارے ہوندے اے جنج بھی ہو جوامن اے کوج کملے اے رب دی صوبہ پیارے ہوندے ایک کہن لگے بھراوانل میں نو آخری بری تا مل لین دے اگو مالک چہرہ ہی ویخدہ رہ گیا تے کہن لگیا اسی تبہی حیران اس غلام دے اوے نو جان پہ چھڑا دینے اے بھج بجو نول جاندہ ہے اے بھج بجو نول جاندہ ہے دل دے اندر تڈارے سچیا پچھو میں غلام نہیں میں تے انہ دا سکا ویرا میں تا انہ دا سکا ویرا انہ دا ویرا اے ویکھو میں نو جاون دے کواری تا گل کرم دیو حضرت یوسف پیغمبر دی اکھیاں ڈول پیا تھے مالک بول کے کہندہ مالک تب کی اور رونا کیوں ہے رونا کیوں ہے کی گلی رونا کیوں ہے کہندہ میں نو ایک باری ملم دیو حضرت یوسف پیغمبر نو اجازت لئی تے سنگل تا کھول میرے اللہ واسطے میں نو ایک باری مل لوا انج دوڑ کے بھراما ول گئے انہ پیچھا پرت کے ویکھیا تے پھر کہن لگے کہندے نے کدے آگیا موڑا گئے کہن لگے تو اڈے نال نہیں جاندہ اللہ واسطے ایک باری گلے لا کے مل لو پرا کہندے نے آمل ڈڈو جان چھڑاون تا دھکے مارن کہندے نے چل جا نکل بچ جا دوڑ جا ملن دی کوئی ضرورت نہیں جلدی کر جناب یوسف پیغمبر ہوئے دھکے مار دیتے جان چھڑا دے قافلے دا مالک حیران ہویا کہن لگیا بڑے عجیب بندہ ہے اللہ اللہ انہوں مار دینے تے جان چھڑا دینے بھج بھج جپیاں باندائے اللہ اللہ میرے ویر درہ دل لگا کے گل سن دے جانا میں آدھے ویران والوداع کرنا چاہنا وہاں اس طرح جناب مفسرین نے لکھے آئے جدو بھرا گلے دن نال نہ لگے حضرت یوسف پیغمبر انج یہودے دا ہاتھ پکڑم تے چمن دی کوشش کر تجھے نو پکڑم تے چمن دی کوشش کر اے جان چھڑاون گلے لگ کے کسی دی کنڈ چم لیں کسی دی باں چم لیں کسی دا غت چم لیا تے الوداع پہ کر دینے
इन्हां भरावां नूं पै टोरदे ने ते दिल दिल दे अंदर वेखना उधर पिओ पिया तड़पदा है इधर पुत्र पिया तड़पदा है इन्हां दे दिल दे अंदर जरा रहम ते तरस ना आया असी बुढ़े पिओ नूं रवा छड़िया है इधर निक्का जिहा भरा है एक काफले दा नेड़े आया मालक ते कहन लगया चल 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 चलिए हजरत यूसुफ पैगंबर इधर दे ने आदे वल्ले ते इंज हाथ करके सलाम कर देने इंज हाथ करके अल्लाह दे हवाले ओ वीरो रब दे हवाले नाल दुआवां पर बर झोलियां दितियां ते किया कि ओए तुसा घरां विच अम्मियां खुशियां होसन ओए तुसा घरां विच खुशियां होसन आते असन नसीब जुदाइयां रल के बैन नसीबा वाले आते नाल प्यारिया ओ भाइया सिर चुम्मे मियां गले लगावे आते देंदा नेक दुआई ए दरबार याकूब नबी दा हाय खुश रखे रब साईं ना देवे रब अतोई जहानी अमिया दुख अजाब तो सानो भावे इस थी मिलन ज्यादा है दुख अजाब असानो कहने सुनने वाले अताई अम्मिया कुछ नहीं मुअल्लिम हाला वे पुछ जुदाइयां वाले कोलो है मजा जुदाई वाला हजरत यूसुफ पैगंबर कहते ने मेरे अब्बू नूं भी सलाम कहना कोई सलाम सलूम नहीं मेरा निक्का वीरा बिन्यामीन मेरा राह तकदा होएगा उन्होंने भी सलाम कहना ते मुंह चुमना ते अल्लाह दे हवाले जदू रब ने चाया ते मुलाकातां होंगियां व मा तशाऊन इल्ला मेरी निक्की जी बहन ज़ैनब वो भी रोंदी होएगी ते मेरा राह तकदी होएगी अल्लाह अल्लाह पुछो ना परदेसियां कोलो जेड़े परदेसां दे अंदर जनाबे वाला बेचारे मजदूरियां ते मेहनतां करदे ने कई ते घरी सलामत नहीं अपड़दे कईयां दियां डेड बाडियां जहाज़ां दे अंदर आ जांदियां ने कई लावारस करके दफना दिते जाते ने अल्लाह अल्लाह ये तो परदेसी जनाब दर्द जानते ने हजरत यूसुफ दुआवां पे देंदे ने वीरो अज मैं परदेसी बन के जा रहा वा याद रख जेड़ा बंदा नाज़ा ते नखरियां च पलिया होए उनदे कोलू परदेसियां ते गुरबतां ते भुखा खटनियां उन्हां बंदियां वास्ते किन्ना औखा हो जांदा है अल्लाह अल्लाह दरा सुनदे जाना जिन्ना रज के ऐश इशरत वेखे होन जिन्ना रज के मौजा मानिया होन उन्हां कोलू भुखा ते दुख कटने बड़े औखे ने इस करके अल्लाह वाला लिखदा है इन्हां परदेसियां दे बारे अचे चढ़ चन्ना मियां कर रुशनाई चे चढ़ चन्ना मियां कर रुशनाई आते जिक्र करेंदे तवज्जो तवज्जो चे चढ़ चन्ना ते कर रुशनाई आते जिक्र करेंदे ओ तारे गलियां दे
وچ پھرن نمانے آتے لالا دے ونجارے اے گلیاں دے وچ اے پھرن نمانے میاں لالا دے ونجارے چے چڑھ چنا اتے کر روشنائی اتے ذکر کریں دے اتارے گلیاں دے وچ پھرن نمانے اتے لالا دے ونجارے اوے شالا کوئی نہ تھیے مسافر اج یوسف مسافر بن کے جا رہا ہے اوے شالا کوئی نہ تھیے مسافر آتے ککھ جنہ تو پارے تاڑی مار اڑانا سانو اساں آپ ہی اڈن آہارے انہوں دعاواں دیندے دیندے یوسف پیغمبر جا رہے ہیں جناب والا پروانے کوئی جناب کوئی احلیت نہ دیتی اللہ اللہ اے قافلے دا بندہ بڑا حیران ہویا بڑا عجیب بندہ ہے وہ جیویں جیویں دور پھینک دینے اے اوے اوے قریب بندہ ہے اے کہتے مجبور ہو گیا اسی اس تو بڑا کائنات دے اندر وفادار غلام اج تک نہیں ویکھیا جڑا یہ وفادار ہے اسی تے ایڈا وفادار بندہ ہی نہیں ویکھیا اتنے جناب گرے ہوئے مالک انہاں کو اپنے غلام دی قدر ہی کوئی وہ حیران ہو گیا حقیقت غلط نہ دسی کہ میں ہاں یہ لے کے جا رہے ہیں اللہ اکبر کبیرہ مصر دا سفر جاری ہے تے رستے دے اندر مسلمان نہ چل دیا شامہ پہ گئی یوسف پیغمبر اڑتے سوار نے تے جندے تے سوار نے جری اٹھ دے اتے او اٹھ دے اتے جڑا ایک غلام انہا مقرر کیتا ہے نوکر حضرت یوسف دی رکھوالی واسطے او دا نام ملیح اسود کالے رنگ دا سی کالے رنگ دا حبشی وہ ملیح انہا اتے مقرر کیتا کہ تو بس اس غلام دی خیال کرنے دا دیکھ پال کرنے انہا سے پجے نا اندے مالکان کے نو دوڑ جاندہ ہے انہوں دوڑن دی آتا نے جناب یوسف پیغمبر نو جناب والا انہوں نے اوپر سوار کر دیتا ہے تے ان دی ڈیوٹی لا دیتی تے جدو قافلہ چلدا رات دا ٹائم ہویا ہے تے کنان دے وچوں گزر رہا ہے یوسف پیغمبر دا کنان دے سے انج وطن دے وال ہاتھ کر کے اللہ دے حوالے پردیسیاں پتہ نہیں پھر کدو ملاقاتاں نے میرے ویر چل دیاں رستے دے اندر کنان دا قبرستان آ جاندہ ہے حضرت یوسف پیغمبر علیہ السلام قبرستان دے وچوں جدو ایک قافلہ باروں گزر رہے آئے تے یوسف پیغمبر جڑی سواری تے سوار نے جو قبران دے وال ٹھیریاں تے نظرہ مار دینے ایک قبر دی ٹھیری تے جا کے نظر جم گئی یوسف پیغمبر نے چھال ماری تے سواری تو تھلے رات دیاں طریقیاں نے تے دوڑ کے چلے جاندے نے جا کے امی رحیل دی قبر آ گئی آدھی ماں دی قبر تے یوسف چلے جاندے نے تے جا کے تھڑا کر تے قبر تے ڈگ دینے تے آخوزاری اچھی رو کے یوسف کی پیا کہندہ ہے نی اماں آج کدی اٹھ کے ویکھے آج تیرے پتر نو پراوانے ویچ دیتا ہے نی امی آج کدی اٹھ کے ویکھے تیرا لال غلام بن کے جا رہا ہے نی امی
اج کدی قبر چو سر جاویں اج ویکھے کہ تیرے ویر تیرے پترا نے اج تیرے اس سونے جلال نو کنے تھپڑ تے مکیاں ماریاں نے ایتھے ایتھے نی امی آ میرے بھرا نے مینوں چنڈ ماری ہے اینے مینوں چھڑی ماری ہے اینے مینوں مکہ ماریا ہے اینے میرے تے زیادتی کیتی ہے یوسف پیغمبر ہے نی امی گل پکی ہے کہ وڈے ویر نکیاں نال پیار کر دینے اج نکا ویر وڈیا پراواں نے کھوٹیاں سکیاں دے پاویچ چھڑے آئے پرا نکیاں نال وڈے پیار کر دینے ایتھے تک کوئی پیار نہیں اج تیرے پتر تے انہاں نے کڈے ظلم کیتے نے اللہ اللہ یوسف پیغمبر نکیاں جیاں عمراں نی امی تیریاں بھی جدائیاں دل تے لکھیاں نے امی نکیاں عمراں نے میریاں نی مائیں باپ دیاں جدائیاں بھی پہ گئیاں نی اماں نکیاں عمراں دے اندر لاڈا چپلن والا یوسف اج غلام بن کے وک گیا ہے نی امی نکیاں عمراں دے اندر پراواں دے مکے تے گھسنے برداشت کیتے نکیاں عمراں دے اندر قافلے والیاں دے ظلم تے زیادتی اللہ اللہ آویخ مینو زنجیراں دے نشان آویخ بدن تے زخم دے نشان مسلمانہ ایک کلیجے کتھے بنیا کر دینے اللہ اللہ میں اگلے دن ایک ویڈیو کلپ پہ ویکھدا ساں ایک نکا جیا بچہ 5-4 سالاں دا اللہ اللہ ماں دی فوت ہو گئی ہے میں کتنی دیر تی اکھیاں ڈول رہی ہیں میں رو رہا نا مسلمان اس طرح ایک بچے نے باپ نے جتی نوی لے دیتی ہے ایک بچہ جتی ہاتھ دے اندر پکڑی ہے ان دی ماں فوت ہوئی ہے آکی امی دی ٹیری تے کھلو گیا کدی سران دی کھلوں دے کہندے نی امی دیکھ میں نو ابو نے جتی لے دیتی کدی پوان دی کھلوے تے کھویں نی امی ویخ بابا نے نوا جوتا لے کے دیتا ہے کدی بال چیرہ نیڑے کر لوے مٹی دی ڈھیری دے اچھی اچھی بولے مما پاپا نے نیا جوتا لے کے دیا ہے ابو نے نوی جوتی لے کے دیتی ہے پر ویرو اس بچے نو کون دسے جڑے بیگانیاں دے سچ چلے جاون او کدے بھی بولیا نہیں کر دے جڑے پردے سچ چلے جاون او کدے بھی بولیا نہیں کر دے ایتھے مٹی دیا ٹیریاں دے ایتھے کون کسے نو پوچھدا ہے نانا مسلمانہ اے ماما دے کلیجے کتھے بندے نے یوسف نبی ماں دی ڈھیری تے رو رہے نے نانا چلنا پرسو چوتھی گلے تیرے حیدرآباد دے اندر ساری دنیا نے وکھیا ہے کہ پتر دے اتھوں ماں قتل ہو گئی ہے تے آخری سانے اممہ دے بیٹا جناب صلاحہ دے اندر چلا گیا ہے تے ماں نے جڑی گل کی تیئے اللہ اللہ پوری دنیا نے سنے آئے ماں دے آخری الفاظ میرا پتر بڑا جذباتی ہے میرے پتر نو ٹیم تے روٹی دیا جائے تے ٹیم تے پانی دیا جائے میرے بیٹے نو کچھ نہ کہنا میں آدھے بیٹے نو معاف کر چھڑے آئے میرا بیٹا بڑا جذباتی ہے مسلمانہ امامہ دے کلیجے کتھے بندے نے انہاں دے پیار اج یوسف پیغمبر ماں دی ڈھیری تے رو کے مانو پہ دکھڑے سنا دینے نانا اج تو کچھ سال پرانی گلے میں تینو دسنا ہوا ضلع اکڑ دے ایک علاقے دے اندر اللہ اللہ نو تے سس دی روٹیاں لگان والی تندوری تے لڑائی ہو گئی پتر نو غصہ آیا انہیں ماں نو دھکا دیتا تے ماں تندوری اندر گر گئی ہے اللہ اللہ چیرہ جل گیا اما آخری سامت پئی ہوئی ہے مسلمانہ اس طرح جناب والا ہسپتال دے اندر پچایا گیا مانو پچایا گیا ہے آخری بیان لین واسطے جدو بیان ماما دے لکھے جا رہے ہیں اللہ اللہ تے تھانے دار کہن لگیا نی اماں دسنا زندگی دا کی پتہ ہے تینو کنے سٹے آئے اگ دے اندر ماں پٹی رو کے کہن دی ہے
مینوں کسے بھی نہیں سٹیا چکر آیا ہے میں آپ ہی ڈگ پئیاں چکر آیا ہے میں آپ ہی گر گئیاں ویروں اینا محمد کلیج جتنے بندے نے اللہ اللہ کتنی پیاری تے درد دل والی گل ہے ترا دل لگا کے گل سن دے جانا اینا نل پیار کی تکر اینا نل محبت کی تکر اے مائک باغ بہشت دا بوٹا آتے ٹھنڈیاں نے جس دیا چھاوا اے در در درول دے امیاں دھکے کھان دے آتے مر جان جنا دیا ماوا اے ماں بابا لے امیاں گودی لیٹن اے ماں بابا لے میاں گودی لیٹن آتے ملے خوشی خزانہ اے ماں باج یتیمات آئیں آتے سارا ملک بیگانہ اے انے کانے امیاں کو چیتائیں آتے لاڈ لڈاویں مائی اے ماں باپا جو سونی صورت میاں کسی نہ سینے علائی اے ماں باپا لے اے ماں دے ول آتے سو فریاد لے آول مویا ماما والے لوگوں آتے رو کے چپ کر جاول کئی بندے جدے ویکھے نے آپ تا پڑڑے ہو گئے نے داڑیاں چٹیاں آگئیاں نے لیکن جدو ماں دنیا تو بچھڑی ہوئی ان دی انہاں دا ذکر ہوئے تھے اکھیاں ڈول پہ دیا نے کیوں ڈول دیا نے کہ ماں دا پیار یاد آ جاندہ ہے جدو میں کچھ بھی نہیں سی او دو ماما دیا دعاواں نے میں تار دیتا ہے او دو اپنے دیا دعاواں نے تار دیتا ہے آج یوسف پیغمبر ہے اس طرح قبر تے روئی جام دینے اے دو قافلے دے اندر رولا پہ گیا اے بیکھو تا سیو غلام نس گیا او مالک سچے سن او بندے سچے سن اے غلام نس پج جاندہ ہے حضرت یوسف نو لبن ٹور پہندے نے اے جناب والا اے درودی دوڑ کے آیا ہے ملی اسود دوڑے آیا ادھر ویکھیا کدی ادھر ویکھیا نہ لویا اچانک رات دا ہنیرا ہے کہندہ ہنیرے تو بندہ فیدہ چک گیا ہے انہیں دور نظر ماری یوسف پیغمبر ایک قبر تے ڈگے نظر آ گئے نے اوہ ہاتھ کڑیاں لگیاں تے بیڑیاں پہیاں نے آکے جناب والا انج بازو تو پکڑی آئے یوسف پیغمبر دے چہرے تے رکھ کے تھپڑ ماردا ہے یوسف پیغمبر دے چہرے تے تھپڑ ماردا ہے ایک نہیں دو نہیں بار بار ماردا ہے انج بازو تو ترو کے لے کے آندا ہے کہندا بندے سچے سن جنہ کے نس بھج جاندا ہے دوڑ لڑا جاندا ہے یوسف نبی کہندے نے اللہ دیا بندیاں میں کدھر جانا غلام بندہ بھج کے یار انہاں پردیسیاں نو پتا ہوندہ ہے آج یوسف پیغمبر دے دل دے اندر ہے آج تا میرا کوئی دکھ بندن والا بھی کوئی نہیں ابو بھی رو رہا ہے اماں ٹور گئی ہے دیکھو نا پردیس جو کوئی بندے دا والی وارث نہ بنے دل تے کی گزر دیا نے میں کوئی نسا نالا نہیں میری ماں دی قبر آ گئی سی میں اماں دی قبر تے دعا کرن واسطے آ گیا
ایک کہن لگیا چل لگے لگ تینوں دعا کروانے جدو چہرے تے تھپڑ وجیا حضرت یوسف رو کے کہندے نے اللہ ایڈا تا گناہگار نہیں سی جندیاں سزاواں پیا مل دیاں نے اینی گل نال رب دا عرش کم گیا ہے اللہ کہندے نے جبرائیل جلدی کر جا میرے یار دے کول اے دوڑ کے آیا تے کہن لگے آئے اے یوسف جے کمیں تا میں آسمان چک کے زمین تے مارا انہاں دا کم تمام کر دیا حضرت یوسف نے جڑا جواب دیتا ہے فرمایا اے جبرائیل کوئی کیڑی گل پیا کرنا ہے جنہ پراوا نے میں نو کھو دے اندر سٹیا ہے میں انہاں دے حق بد دعا نہیں کیتیاں تے میں انہوں بد دعا کیویں دے دیواں اے میں پراوا نو کچھ نہیں کیا انہاں نو بھی دعا دے کے میں الوداع کیتا ہے اللہ اللہ اتنی گل کرم دی دے رہے ہیں جا آندیاں چل پئیاں طوفان چل پیندے نے تے مالک قافلے دا کہندا ہے یارو آپا رستہ بھول گئے ہاں میں نو کئی سال ہو گئے نے اس رستے تے آندیا آج میں رستہ کیوں بھول گیا وہاں اے جڑیاں آندیاں آئیاں نے لگدا کسے سے ظلم ہو گیا ہے پہلے طوفان آندے سن جدو ظلم ہوندا سی بندہ قتل ہو جاندا سی اج جناب والا نال دے گھر بندہ قتل ہوندا گوانڈی نو پتہ نہیں بندے کہندے نے میں کی کراں یعنی کہ ایک بندے دا خون گلاس دے پانی تو بھی قیمتی نہیں رہ گیا الغرض جناب یوسف علیہ السلام ہے اے جناب دا کہندا ہے کسے کولو کوئی زیادتی ہوئی ہے ایک غلام کہن لگیا ملی اسود کہندا ہے میرے کولو غلطی ہوئی میں او صبرانی غلام نو تھپڑ مار بیٹھا ہوا فرمایا معافی مانگ لے نہیں تے اللہ دا عذاب آ جائے گا حضرت یوسف کہن لگے یار معاف کر دے یا بدلہ لے لے فرمایا بدلہ تے میں پراوا کلو بھی نہیں لواں گا میں بدلے لینے والا نہیں میں معاف کر دینا کیونکہ میرا رب بھی معافی نو پسند کردہ میں معاف کر دینا میرا رب بھی معافی نو پسند کردہ میں تے پراوا تو بدلے لے کے میں کی کر انہاں میں نو کھوچ سٹیا میں نو ماریا میں نو قتل دیا تمکیاں بلکہ قتل کرن تک چلے گئے میں تو انہاں وہاں حق بد دعا نہیں کی تھی انہاں نو بھی دعاواں دے کے ٹور کے آیا سلمانہ جناب یوسف پیغمبر اتھو ظلمہ زیادتیاں سیندے سیندے جناب یوسف پیغمبر نو کافلہ مصر وال روانے مصر دیا منڈیاں دے اندر کافلہ ہن وقت وان والا ہے کہ سونے یوسف دیاں بولیاں لگنیاں نہیں اور صبر ایک گل یاد رکھیں تیرے تے خوشی دا ویلا ہے آئی تیرے کل بلڈنگاں تے کوٹھیاں تے زمیناں تے مربے جدو تیرے تے خوشحالی حد تو بڑھ جائے تو سمجھے کہ اخیر ہو گئی ہے سمجھے کہ تیرا زوال دا وقت آن والا ہے کوئی نہ کوئی تیرے تے ازمیش آ جائے گی جب تیری ازمیش دی انتہا ہو گئی ہے دل نہ چھوٹا کریں خوش ہو جائیں کہ اگو خوشحالی دا وقت آن والا ہے انشاءاللہ مصر دے اندر کافلہ پہنچیا حضرت یوسف دی بولی لگ گئی مول پہ گئے اتھو باقر اگلے جمعے دے اندر انشاءاللہ شروع کیتی جائے گی میں چاہندہ سی کہ تینہ جمعے گل پوری ہو جائے لیکن میں نے دوستان دا زور و زور فون کالا واٹس اپ میسج اور میں مسجد چاہنا جی حضرت یوسف دے واقعے دے ہور دو جمعے پڑھا دے ہور لمبا کر دے حالانکہ میں اس چیز دا قائل نہیں بڑا کچھ جے پیا بیان کرنا لا انشاءاللہ کوشش کریں گے دو جمعے اچھ بات مکمل ہو جائے ان مصر دے اندر خرید و فروخت اتھو بات اگلے خطبے تھی انشاءاللہ تے کوشش کی کرو ٹائم نہ لایا کرو بڑی پیاری گل چھڑی بیٹھے ہیں تاکہ انہوں کسے پاس ہونا پلا دے لیے انشاءاللہ آؤ گے نا وقت نہ ایک بندہ لے آیا کرو آتے چاہتے انشاءاللہ کہو ذرا سارے آئی انشاءاللہ اللہ رحمت فرمائے گا وآخر دعوانا ان الحمدللہ رب